میں نکو گل دا جواب دیو تو ختم کریے. میں بول کے دسو میں پتر ہوئے ایک تے ہوئے بندہ 5000 مربیاں دا مالک, تسی وسدے گھراں دے بندے بیٹھے ہو, زمیندار طبقہ بیٹھے ہو, لین لاڈ ہو, میں بول کے دسو ولیمے کتنے ہوندے؟ پچھلے آؤ تسی ہیں بھائی ایک اے ہاتھ رکھی کلا سرکار دی حدیث اتے اینو گواہ بنا کے پیانا تو کتنا خوش ہو سے میں نہیں جاندا. 34 دھیاڑے حسن تے حسین رل کے ولیمہ کیتا ہے عباس. کتنے دے 34 دھیاڑے ولیمہ کیتا نے عباس دا, اور یہ 34 سالاں دا تے ہے عباس جنہ شادی دے وچ اتنے زور لائے, اتنے خوش ہوئے. میں نے ایک کو گل دا بول کے جواب دیو, ایو عباس جدوں لتھا ہو سی بہن کوئی نہ کیتے اس نے, انہیں کوئی نہ ہو سکتا. عرش دیاں اکھی ایڈی وڈی شادی کہیں دی نہیں ڈٹھی, جیڈی وڈی شادی 16 شعبان 41 ہجری ہاشمیاں عباس دی کی تھی. میں اکثر فضائل تو چھوڑ جاندہ رہا ہیں دنہ دے وچ چھڑدہ رہ گیا, لیکن بانیان دی مجلس سے آزائے ایک وین کران زیادہ مسائب نہیں پڑھ دے, اے ہنج کر رہا بس. چلو سارا سال مسائبوں پڑھ دیں, چلو تبرکن ایک جملہ پڑھ دیں. رات دلہن آ گئی بیڑیچ, صبح دیں چڑھیا. دلہن کتنی پاکے آپ سوچے آئے, فضا آ گئی. تے پہلا جملہ کیا قرآن مزاج دلہن جڑی پیادی ہے نا, قرآن مزاج دلہن خود متکلمہ بالقرآن ہے. پیادی ہے قرآن مزاج دلہن, میں سیدہ دی کنیزہ او سردار من ماسد دے. شہزادی مسلط چھوڑ کے فضا دے گل لگ کے پیادی بسم اللہ جے ہنان دی ماں ہے. تو میری کوئی برامدگی تو نہیں ہے نا, کوئی نہیں برامد نہیں, برامد دعائیں آخر تے دعائیں ٹھیک. اگر انہاں دی ماں ہے میری بھی ماں ہے. شہزادی کتنا عرصہ ہو گئی اس ویڑے چ؟ بی بی فضا فرمایا بچپن آئی حسین دا, میں انہا ہتھا نال چاچا کے کھڑایا. یہ دا مطلب ہے ویڑے نال بہو منوس ہے. فرمایا ہاں دوجیاں کنیزاں باقی ہاشمیاں دے ویڑے چران دیاں, تو میں بطول دے ویڑے چرانی ہیں. آپ سوچ کتنی منوس ہو سعادی ہے, اتنی منوس ہیں. ایک گل پوچھنی, کیڑی گل پوچھنی ہے؟ حکم دیو شہزادی. فرمایا جس سردار نال میرا عقد ہویا ہے او دیاں بہناں کوئی نہیں. ایک وین کرنا ہے, صرف ایک وین, او دیاں بہناں کوئی نہیں. شہزادی جب تو چنگیاں بہناں چوکیاں بہناں 18 بہناں, علی دیاں 18 دھیاں 18 پوتر نے 36 اولاداں نے امیر دی. ہر ویر دے حصے دی ایک ایک بہن آئی. میں ضمانت مقتل دی چاہ کے پیا تھا 18. اچھا تے 18 وچوں اے ویر کسے نے بھی پیارا نہیں. شہزادی بار خوشیاں دے تمام تے دیکھو, ویڑی والے نو پیارا نہ ہوندا تے جنج ہنج ہوندی. اے گلاں جھگیاں کیوں پہ کر دیو؟ شہزادی رو رو کے آدھی بہنا بھی آن تے دو پیانی ہے ویر پیارا بھی آنے. فضا دی شہزادی اتنا پیارا نہیں, اپنیاں چادراں دے نکے نکے امامے بنا کے اے دے سر تے رکھ دیاں رہیاں نہ دیئے ود بہنا تے نہیں راندیاں. اے جنج نال کیوں نہیں آن؟ بڑے جگرے دا مالک ہے, بندہ جاندی ہائے نہ نکلے. ہنجو فضا دے لوڑ پین تے رو رو دیا دیئے نہ روا, جدو جنج ٹڑی آئی وہ دو چٹا دے. اے نانے دے روزے تے چندیاں پچھلیاں راتی چلائے.
شہزادی میں من گئی ہاں جو جنج نال اس تو نہیں آئی ہاں جو تے آ شہزادی جی تو برات ہٹی ہے ادوں تے رات آئی ابو وے تے کھلو کے استقبال چے کرنا شہزادی میرا ہاں ٹھر جاوے آبے شہزادی کا استقبال کیتا ہے بوے تے کیوں نہیں آئیاں فضا دو ہتھڑا منہ تے ماتم کیتا ہے تے رو کے آدھے نہ روا او کھلوتیاں ہی کدی نہیں انہاں نے مسلے تے دائیاں لے جا دیا نہیں وہ کھلوتیاں ہی کدی نہیں توڑ تے نگاہ لگ گئی ہے جناب ہون ایک وین دے تھون قریب کران اچانک غازی دا حکا آیا غازی دا حکا آیا الحجاب عرشیاں واسطے تے پرندیاں واسطے آئی پرندیاں پرواز بند کر لئی عرشیاں عرش دے بوے بند چکیتے اور آلیہ دی چادر زمین تے خط چھک دی آئی ہے کنیزاں سہارا دیتا ہویا ہے تے اندر قدم رکھ کے میری سین بھر جائی دا چہرہ اپنے دعا ہتھاں چ لے کے پیا دیئے دولن عباس دی بن رہی میں نے ویک میں تیرے غازی نو پال دی رہی میں تیرے علمالے نو پال دی رہی ہوں شہزادی میں تیرے غازی نو ٹرنا سکھایا ہے ودا اپنے ہاتھ ودھا کے پیا دی ویک ان ہتھاں یا اللہ دا قرآن چاہے بس دا ویلا سن کے روپو انہا ہتھا یا وفا دا قرآن چاہے شہزادی میں غریب نہیں میں جعفر تیار تینوں میں حیدر قرار دی دھیاں تے میں امیر حسن دی بھینا میں عرشی جاگیران دی بھی مالکاں میں فرشی جاگیران دی بھی مالکاں منگ منہ وکھائیے چھ میں تین کی دیوا نہیں بیٹھا ہو بندہ جڑا روایت تے روندہ ہے تے ادب تے نہیں روندہ مسلط چھوڑ کے دولن آلیہ دے قدمال ہاتھ رکھن لگی آلیہ ہاتھ نپ کے چوم کے پیا دیئے منگ کی دیواں دو میں گسڑیاں ودھا کے دیئے دینی ہے تے میں اپنی سنگت دے کملڑیاں تھوڑی ہائے نکلیے تڑپیے علی دی دی ہاتھ چوم کے دیئے ہاتھ بڑے نازک نے تے ہاتھ کڑیاں بڑیاں اوکھیاں ایک وین دا سہارا لونا کربلا دا دی پچھلیا ٹائم جی دویا دامی دی دوپار تو وقت ڈھلیا 2-3 بجے دا جڑا وقت ہوندہ ہے 2 بجے دے قریب فضا کھلی آئی خیمے دی آخری کنات دا تمبو نب کے اے جملہ میرا نہیں بہت بڑے روحانی ذاکر دے جناب ملک علی جعفر چنی آلے آل اللہ مقام آؤ علی عباس علوی صاحب دے وڈے بھائیان اور بہت معذب انسانان اور بہت بڑے فقیر ذاکران میرا روحانی اپنا انہوں نے بڑا لگا ہوئے علی جعفر صاحب آدیان تمبو تے اے ہاتھ رکھ کے کھبا ہاتھ ایتھے رکھ کے فضا میدان الویدی پہ آئی تے فضا دی کنڈ دے پچھو آئی تسی دھی علی دی تسی میں نے ویک کے جملہ سنو تو میں دعا منگا ماں کنڈ تے متھا رکھ کے آلیہ ہائی تے آدھی پہ آئی اماں علم دسدہ پہ ہے لگی نگاہ توڑتا ہے شہادت کدی بچے پڑھتا ہے لیت شبان تے نہیں نرانا علم دسدہ پہ ہے دسدہ پہ ہے میں نے ویدے پہ ہوتے اچانک فضا دا جڑا تمبو والا ہاتھ تھی وہ چھوٹ کے نا ایتھے آیا تے پچھوں آلیہ ایتھے ہاتھ رکھ کے پیا دی اممہ خیرے فضا اس ہاتھ نال منہ تے پیٹ کے آدھی ہے سچی باں کلم ہو گئی سچی باں بہنے تھوڑا کر کے جانی کرامی سچی باں کلم ہو گئی مائک کھول دے مہربانی وہ سچی باں کلم ہو گئی اومیں آلیہ دا سجا ہاتھ ایتھے آیا جن وجہ نہیں سمجھ آئی اچانک فضا دی اے بامی سر تے آئی آلیہ وط نال کھبی بام بلند کر کے پوچھیا اممہ خیرے آدھی آلیہ دوجی بامی پڑھاؤ منگو
دوجی باں بھی قلم ہو گئی فضا دیے میری گل کرنی آئی تے آلیہ دیاں اپنیاں دو میں بائیں سر تے آئیاں تے اچانک زمین کربلا ہلیے زمین دا ہلنا آنا ہلنا زمین دا تے میں ویکھیا بنا آن دیئے نہ طوفانے تے جدو میں مڑ کے ویکھیا فضا دیئے شاءاللہ میں جیندی نہ ہوں وہاں آلیہ دے سر تو آپے چادر زمین دے جس بندے نو ادب دی سمجھ آتی ہے او دی دے آئے نکلی اور ماتمی منہ تے ماتم کرنا لے آلیہ دے سر تو چادر بیرون آپے زمین تے آئیے فضا دیئے میں ترکھی کربلا دی ریت چادر تو چھڑ کے علی دی دھی دے سر رکھ دی پئی آئی کہ میرا ہاتھ نپ کے آدھیے اماں رہن دے ہونا لہ گئی ہے آدھیے اماں رہن دے چادر ہو آئی جڑی میدان جب دی کسلی بھائی واہ حل کر دیتی نہیں بڑے منہ دے ماتم تو صدقے بھائی میں تے جملہ کیا پڑھتا آدھیے رہن دے چادر اڑوائی جڑی میدان جب دی کچھ دیئے ہون کی پیا کر دے میرا بھرا آدھے بھائی کٹیاں ہویاں پر مشک ودا لگے دے ایک کمینے تیر ماریا جڑا مشک جلگا پانی لڑنا شروع ہویا غازی اشل دی گردن نل مولا کے آدھے گھوڑا میرے مان مک گئے گھوڑا میری آنسا مک گئیاں گھوڑا دے کیا کرا آدھے اوتے لے جا جدے فوجہ داڑاش ڈھیرے اور جنہ دے جوان بھیرانے جدو گھوڑے چکر کٹ کے فوجال منہ کی گئے شبیر منہ دے بھار ٹپے دے کھن پی آئے کمر تے ہاتھ راکے آدھے میں تو دور نہ جا اور نہیں ٹور سکتا ٹوٹ کمر غنی دعا منگا چاہ اللہ نہ پڑا چاہ دعا چاہ منگا اللہ نہ پڑا چاہ جیڑا صابر آئی رو رو کے آدھے او میں تو دور نہ جا اور نہیں ٹور سکتا ٹوٹ کمر غنی بنی گئی ہے جنہ دے جوان بھیرانے حسین لڑ ہلا کے آدھے میں جیندہ نہیں اور میرا چن غازی میری لاش سدے دی یا حسین یا حسین اللہ اکبر جتنی بری حق ہو بین تھوڑے میدان اللہ اکبر انشاءاللہ میں اپنے آپ تے قابو گھت کے کوین کر سکا رومن لے لوگ آؤں میرا وین سمجھے میں ایک ستر پرسے دی بکھری آکڑا چانا بائیں کلامان ایک کمینے 2 منٹ دی بقایا خیرات علی مجلس ایک کمینے تیر ماریا جڑا غازی دی سجی اکھچ لگا اگر ادب سمجھیں تے اس آخر تیر لگ گئے جس اکھ نال حسین نو ویدا کسی نو تیس گل دی بھی سمجھ آئی ہو سی نا آخر تیر دا لگنا بندے موٹر سیکل دے ہوندے آخر مٹی پہ جاوے کک پہ جاوے تو پوچھنا جوان بھیراما تو بندے کمیں کڑ دے ہتھاں دے نال مل مل کے تے غازی دے ہاتھ ہن کوئی نہ عباس پہلے سر کو جھٹکا دیتا ہے جڑے دلے تیر نہیں نکلیا غازی تم آسانوں دے میرے تیر پسایا ہے غازی دا سر جھکنا ان کو حکیم سر گوڑ مارے آیا گوڑتا لگنا غازی کو زین چھوٹ گئی ہی علی دی خیمے آئے جب حجدی بدی ہے تے رو رو کے آدھی میں کوئی نہ زامن اور تھوڑیاں چادرہ دی ہونا ہر کوئی خود آج بڑے عرصے بعد ایک وین پڑھن تے دل پہ کرنا ہے بڑے عرصے بعد ایک وین جو میں تھوڑی دھرتی چھوڑ دیئے میں انشاءاللہ ان پڑھ سکاں مولا میں توفیق دے دے رومن والے لوگاں غازی لہ گیا تے آلیہ جھن پئی جڑی نہ قبول ہوندی ہوئی ہن منگ لوی میں عشرہ محرم وچ وین پڑھدا اس دے علاوہ کوئی نہیں پڑھدا بندیاں 2:17 سنی من دس اے 9 لاکھ کربلا کہندے کن آئی کہندے کن آئی
عباس کڑائی آئی ظلم بس پیا شبیر ان ٹریا جویں نبی نہ قبرستان ٹر دے اٹھ دے تے ود جھڑ دے فوجاں دیاں پیراں دے وچوں نظر آیا جو بھرا دے تلوار پہ لگ دیے چھڑیاں ہویا حسین آدھے غازی بھرا عباس آدھے راج کے مارے آئے میں سردار دی ایک گل سنن دیو دو گلہ سنی تے تریجی گل ماتم علیئی شبیر بائی سر تے رکھ کے آدھا ودے جرنیل غریب دے آئیو لشکر دا اٹھی ویر دے نال یلائے او تیرے لان دی پھیلائی او ڈھال وقت گیا ہے میرے وقت دی ڈھال پھرائے غازی نوادے سر اٹھا دے کر عباس سر اٹھا کی دے شبیر پیٹ پیٹ گیا دے لہے جھاکے گئے نی آئیو شامیاں دے گئیاں فوجاں گیڑے بول کے دس ایک کربلا 9 لکھ کہندے کڑائی آئی کہندے کڑائی آئی عباس کڑائی آئی پڑھا میں روایت اگر اجازت دی ہو جا اے تو شبیر تری اپنی کو بہت زیادہ نوے باقی کمال ہے انہاں سمجھ لگے تو میں بیان کر سکا اے تو شبیر تریا اے تو 9 لکھ 300 دیاں ٹولیاں بڑا کھلوتے قرآن گھر میرے سر تے جڑے پاسو حسین لگ دے حرام دادے تاڑیاں مار کے حسد کے آدھے نہ حسان لٹڑی کے چادر آئیو یالی علی انو کرنا سار ہاتھ نالے بندے نہ پلو نالے بندے ہاتھ نہ پلو پرانا وین ہے تھوڑی مزاج دا اگر ماتمی بڑھو تو میں وین پڑھا چاہ بزرگ پڑھتے ہوں دیا جو میر دی مجھے شبیر آکھے تیری موت نے کمار نبا چھوڑی جنہ پٹنا ہے میرے اللہ میں پھرا نہ سر چھولیے نہ پایا ہے کسے جنازے نے سکھیا قاضی دی لاتے آگے آدھا ہے میں ڈاڈا سو نا بسدہ ہم میری رونق امت وجہ چھوڑی چوم علامہ میں تو کدی کدی اس رنگ پڑھتا اگر دل کر بھی ماتم دے تو میں بین کر دینا اور رومانا لے لوگا بزرگ پڑھتے ہوں دیانا شاہ اٹھیا ویر نو کل لاگے دنیا خالی مچا کے علم چاکے ہو بتا چھڑ دے سی اگٹی میں آتے پاگل سار تو علمان اتنی بریہ کو شاہ اٹھیا بھی رنو گل لاگے سارے ماتم کرو دنیا خالی مشاک علم چاگے بھودا چھن دے سی ادھٹ بیاں وچ پاگل سار تو سین لہا ہونو بین کرن چاہے تو بزرگاں بست کیتا ہے ہونو بین کرن جڑا میری ذاکری دا حصہ ہے کس گیا حسین کس گیا عباس تے لے پیا ایو وقت شام غریبہ دا وقت لے پیا میں سر تے ماتم دی دعوت کدی نہیں دیتی میں نے پتہ ہے سر تے ماتم وہ بندے کرسن جنہاں نو آلیہ دا زخمی سر یاد ہے بعد حسین دے شمر نیزہ لے کے آلیہ دے خیمے دے میرے داخل ہویا بھٹی مرحوم پڑھتے ہوں دے آنا آلیہ خیمہ تبدیل کی تے کتا نہیں رکیا تیرا ہاتھ جانے کرونی ہوئی دا مادم اگلے خیمے چاہیے کتا پیچھے آیا ہے وہ شیعوں جڑے ویلے خیمے مک گئے علی دی دیدوں میں بائی سے تیرا کیا دیئے غازی بھرا لاش اٹھیے آدھے حکم کر رو دیئے تے رو کیا دیئے بیک نسائی مسومہ تو مرے گا ہے میری چادر لٹے گا ہے مسومہ تو مرے گا ہے میری چادر
شبد جڑ گئے ہو تے جی میں دل کرے ماتم کرو میں پڑھ دینا روندی ہے علی دی دھی تے رو رو کے آدھی گڑی گالے مسوم تو مریندا ہے میری چادر لٹیندا ہے غازی ہونیا اللہ جڑی نہ قبول ہوندی ہو بھی منگ لوے تمہیں اپنی آم منگ لوے میں ایک بہن اور کر دینا کدو انہا خالی جھولیاں لے واسے جڑا بندہ بے اولاد منگ لوے اچانک بہن آیا ہے آدھیے ہائے غریبی آلیہ مڑ کری ٹھے اصغر دی ماں آئی آدھیے لٹی میں کوئی غربت دا بہن کیوں کی ٹھے آلیہ تو بے کے اصغر دی ماں آدھیے میں تو کٹڑی دھو کے شبر آگ دے میرے سٹی ہے بی بی آدھیے کٹڑی ہے کیڑی چھے آئی اصغر دی ماں موتے ماتم کی ٹھے آدھیے ناروا کئی میں وال کھولے میرے اصغر دے چولے کئی میں وال زندگی دا وقت نہیں پتا کیڑے موڑ پہ مک جاوے ایک بری مشترکہ دعا چے منگو میرے اللہ بانیانو ڈھیر رسکانے میرے اللہ سنو رنگی قوم جڑی اس میرے کوئی مٹی تے میں کروں دی پہیے انہوں خالی دامن واپس نہ کھال میرے اللہ کربلا لیا دی زواری نصیب فرما جتنیاں ہینا دیا دعائیں تے جتنیاں میرے زمیں لگیاں پردے دارہ دیا دعائیں حسین دا واسطے پوریاں کر اور میرا اللہ تینے سبقت دا واسطے شالا لٹیاں گھرا دا وارث ہون جلدی لگاوے شالا اٹھڑے بیڑے سیدان دے ہون بس پوڑ ہون تیری ماتم دی صدا بلند ہوئے تمہیں منجا لہ گئی آلیہ دی چادر چادر لٹا کے صدیق غازی کو لائی ہے عباس آدھے پابندیاں لائیاں نی کمیں ودی نبدی ہے آدھیے میرے علو دے وے دیر وے بال کھول گئے نی بھینی دے بال رول گئے نی ماتم ابا دیر وے بال کھول گئے نی بھینی دے بال رول گئے نی کر دعا ویر وے میں شاہ ویر وے بال کھول گئے نی بھینی دے بال رول گئے نی کر دعا ویر وے میں شاہ بہنی پئی کر دعا ان اگر ماتم تے جڑ گئے کنجوسی نہ کرا میں ایک بین اور چکرا روغن لے لوگاں چادر لٹا کے شبیر کو لائیے حسین آدھے کمیں ودی نبدی ہے آدھیے